کہ نہیں جے ویکھیا، پہلی دفعہ جانا ہے ماشاءاللہ۔ تے انشاءاللہ کوشش کرنے آں کہ اندروں جا کے وزٹ کرائیے تے بزرگاں دے ناں دسیے تہانوں۔ تے کسے نوں ماشاءاللہ ایہہ گیٹ ہے، مین گیٹ، تے ویکھ لو کنا وڈا ہے ماشاءاللہ، تقریباً 25-30 فٹ ہونا ہے۔ تے جناب لگے آں اسیں انٹری مارن، ماشاءاللہ۔ کیا بات ہے یار، اینی خوبصورتی دربار دی تے ماشاءاللہ اینا خوبصورت ماحول۔ تے انشاءاللہ تہاڈے نال شیئر کرنے آں، سارا وزٹ کرنے آں تے تہانوں وی کرانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے بھیناں نوں۔ تے امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج جناب ماشاءاللہ اسیں ایہہ کنی سوہنی جگہ تے کھلوتے دے آں، پچھے نظر آ رہی ہے تہانوں ماشاءاللہ۔ تے ایہدا اسیں وزٹ کرانا ہے جی۔ ایہہ مسجد ہے، مسجد نور ایہدا ناں رکھیا گیا، فری ڈسپنسری ہے، بورڈ تے لگا دا۔ تے ماشاءاللہ دوائی میڈیسن وغیرہ کوئی وی بندہ آ کے ایتھوں میڈیسن فری لے سکدا ہے۔ تے انشاءاللہ ایہدا وزٹ کرانا ہے۔ نال مدرسہ بنیا دا ہے، یعنی کہ درس نظامی وغیرہ، دینی وی دنیاوی وی اوتھے تعلیم بچیاں نوں دتی جاندی ہے۔ نال دربار بنیا دا ہے صوفی نصرت صاحب دا، تے اوہناں دے فیض نال یعنی کہ مستفیض ہو رہے نیں بچے ماشاءاللہ، وڈے وی۔ تے ایتھے جمعہ وی پڑھایا جاندا ہے، امامت کرائی جاندی ہے ماشاءاللہ۔ تے بہت خوبصورت نظام ہے۔ تے انشاءاللہ تہانوں پورا وزٹ کرانے آں، تسیں سجنو نال نال رہنا ہے ساڈے۔ تے بڑا مزہ آنا جے اج دے ولاگ دے وچ۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے سجن ساتھی ساڈے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک ہے دوستو، تے ہن چلیے دربار دے اندر تے انشاءاللہ جیہڑا نا اوہ تہانوں وزٹ کرانے آں پورا انشاءاللہ۔ تسیں ویڈیو مکمل ویکھنی ہے، بہت مزہ آن والا ہے۔ تے اک ولی کامل دے دربار دی سیر کرانی ہے اج۔ تے اوہناں دے جناب طفیل اک مدرسہ بنیا دا ہے تے بڑا نظام ہے انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، چلو۔ ماشاءاللہ ایہہ گیٹ ہے، مین گیٹ، تے ویکھ لو کنا وڈا ہے ماشاءاللہ، تقریباً 25-30 فٹ ہونا ہے۔ تے جناب لگے آں اسیں انٹری مارن، ماشاءاللہ۔ کیا بات ہے یار، اینی خوبصورتی دربار دی تے ماشاءاللہ اینا خوبصورت ماحول۔ تے انشاءاللہ تہاڈے نال شیئر کرنے آں، سارا وزٹ کرنے آں تے تہانوں وی کرانے آں۔ تے آ گئے آں ماشاءاللہ۔ تے ایہہ بزرگ ساڈے، ایہناں دی ایتھے نا ڈیوٹی ہے۔ ہاں جی۔ ماشاءاللہ ڈیوٹی کردے نیں ایتھے، تے ایہناں دے بارے چ ایہناں نوں مزید جنی وی انفارمیشن ہے اوہ انشاءاللہ تہانوں وی دسن گے، سانوں وی دسدے نیں، تہاڈے نال شیئر کرنے آں۔ تے ایہناں نوں پچھنے آں کہ ایہناں دا کی ناں ہے یا کتھوں دے رہن والے نیں تے کیویں کیویں یعنی کہ ایہہ مدرسہ بنیا ہے، مسجد بنی ہے، ایہناں دا دربار بنیا ہے۔ ویکھو کنا خرچہ ہویا دا ماشاءاللہ، تے کیہڑے بندے نے کیتا ہے تے ماشاءاللہ ایتھے کی نظام ہے۔ ٹھیک ہے دوستو۔ اچھا جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اچھا انکل جی، سانوں تسیں دسنا ہے کہ ایہہ دربار جنہاں دا ولی اللہ دا بنایا دا ہے، ہاں جی۔ تے ماشاءاللہ ایہناں دا کی ناں ہے؟ صوفی نصرت۔ صوفی نصرت رحمت اللہ علیہ۔ ہاں۔ تے ایہناں دی یعنی کہ پیدائش ایتھے ہی ہوئی ہے؟ ایتھے آ، کھوکھراں دے نیں۔ نال ہی پنڈ ہے؟ ایہہ پنڈ نے یار۔ ٹھیک ہو گیا۔ ایتھوں دے نیں۔ تے ایہہ یعنی کہ فیر ایہناں دا دربار بنایا گیا، ہاں جی۔ مثلاً کس طرح بنایا گیا ہے؟ ایہہ بھاجی تے ایہناں دی کوئی زندگی دے کوئی سانوں کوئی واقعات سناؤ تسیں کہ کس طرح یعنی کہ ایہہ زندگی گزاردے رہے نیں، ایہناں دا کی طرز زندگی سی؟ ایہناں نے بھائی 35 سال امام مسجد کرائی۔ امام مسجد رہے نیں؟ 35 سال۔ ایتھے یعنی کہ مسجد؟ اپنے پنڈ دے، اپنے محلے دے وچ مسجد سی۔ ہاں جی۔ اوتھے نماز پڑھاندے رہے، اوتھے بچے پڑھاندے رہے۔ ماشاءاللہ۔ اوتھے ہی بچے پڑھاندے رہے نیں۔ ہاں جی۔ ایہناں کوئی مریض کوئی نہیں کیتا۔ ٹھیک ہے۔ کوئی نہ ایہناں کوئی مریض کیتا ہے۔ ہاں جی، ہاں جی۔ بڑے ایہناں نے مریض، کوئی مریض نہیں ایہناں دا۔ کوئی مریض نہیں۔ نہیں۔ ایہہ اپنا ایویں جھٹ چلاندے رہے، ایتھوں نکلدے رہے نیں۔ اچھا۔ جی کہ شہر گئے نیں۔ ہاں جی۔ اوتھے جی کہ گوشت چنگا لبھ گیا ایہناں نوں، قصائی دیا کرن۔ اچھا۔ پورا پورا ڈنگر ایہناں لوا لینا۔ لوا لینا۔ پورا ڈنگر ہی آکھنا شاپراں چ پا دیو۔ اچھا جی۔ شاپراں چ پا دتا ایہناں نے۔ اچھا۔ دنیا لنگھن ڈئی جی۔ اچھا۔ شاپر الٹا۔ ونڈی جانا، یعنی کہ اوہ اوہناں کولوں پیسیاں دا لینا ہے۔ ہاں تے جی۔ عوام دی خدمت کرنی ہے، غریباں چ، مسکیناں چ ونڈ چھڈنا۔ ونڈ چھڈنا۔ ٹھیک اے۔ جے کوئی ماڑا بندہ ایہناں کول آ گیا اے، اچھا۔ اوہنوں 4 لکھ وی دینا پیا تاں اگلے ٹائم دینا پوجی کڈھ کے۔ اوہدی ضرورت پوری کیتی۔ پوری کیتی جی۔ ایس طرح دی یعنی کہ ایہناں دی زندگی۔ ہاں جی، ایہناں دی زندگی۔ صحیح۔ ایہہ جنرل صاحب جنہاں دے دربار بنایا جی۔ اچھا، ایہہ جنرل صاحب نیں جی؟ ایہہ جنرل نیں۔ کی ناں اے اوہناں دا؟ جنرل ستار۔ جنرل ستار۔ ہاں جی۔ ایہہ کتھوں دے رہن والے نیں؟ ایہہ ٹیکسلے دے۔ ٹیکسلا؟ ہاں جی۔ ٹھیک اے۔ اوتھوں دے رہن والے۔ تے ایہہ کس طرح ایہناں نال نسبت ہوئی اوس بندے دی؟ ایہناں نال ایس طرح نسبت ہوئی، ایہناں دا وڈا بھائی سی۔ اچھا۔ اوہ ایہناں نوں مندے ہن۔ ایہہ دوویں وی ملازم سی۔ ٹھیک۔ ایہناں دے گھر ایہناں دا آؤن جان سی۔ ہاں جی۔ ایہناں دے گھر ایہناں دا آؤن جان سی۔ اوہ جنرل صاحب دا؟ جنرل صاحب دے بھائیاں نال، ایہدے ماں پیو نال، ایہناں دے گھر آؤن جان سی صوفی صاحب ہوراں دا۔ ٹھیک اے۔ اوہ مندے رہے ایہناں نوں، اوہناں نوں کدے ویکھیا نہ، اوہناں نے فیر ایہناں نوں منیا۔ ٹھیک اے۔ ایہہ جنرل صاحب جیہڑے نا، اج ایہناں ہن بنایا اے۔ ہاں جی۔ ایہہ نہیں سن مندے۔ اچھا، اچھا۔ ایہہ نہیں سن مندے، بھرتی ہون گئے ہن آرمی چ۔ اچھا۔ تے نہیں سن ہوئے، صوفی صاحب ہوری ایہناں دے گھر بیٹھے سی، والدہ نے آکھیا بھئی تسیں پتہ ای کرو، صوفی صاحب نوں ملنا جے، بھرتی ہونا، ایہنے آکھیا صوفی مینوں بھرتی کراؤنا۔ ہاں جی، ٹھیک اے۔ ایہہ نہیں سی بھرتی ہویا۔ اچھا۔ فیر دو تن وار گیا، نہیں ہویا۔ فیر صوفی صاحب ہوری گئے۔ اوہدی والدہ دی، ایہہ ہن ای اوہنوں پچھ لو، صوفی صاحب نوں کر لو گل، تینوں بھرتی ہو جائے گا توں۔ اچھا۔ اوہنے آکھیا نہیں۔ نہیں پچھنا۔ نہیں پچھنا۔ اوہنے آکھیا نہیں تے نہ ای سہی۔ اچھا۔ فیر اوہدی والدہ نے آکھیا بھئی جا صوفی صاحب نال کری تا۔ ہاں۔ اوہناں صوفی صاحب نوں آکھیا، صوفی صاحب جی، میں بھرتی نہیں ہون ڈیا بابا جی۔ اچھا۔ اوہنے آکھیا، ایہہ کوئی جنرل لگیا، کوئی کرنا نہ، اسیں تینوں بھرتی کرائیے۔ ہاں، صحیح۔ جاؤ جا کے ہن دیکھ لو، جے ہوندا اے، ہونا اے تے ہن دیکھ لو جا کے۔ ٹھیک۔ میرا کوئی تعلق نہیں، میں کیہڑا آرمی چ لگا۔ ہاں جی۔ نہیں، نہیں، صوفی صاحب دعا کرو، انج کرو، انج کرو۔ اوہناں آکھیا، جاؤ دعا کرنے آں۔ من گئے اوہ، گھٹن لگ پئے اوہناں نوں، من گئے۔ ٹھیک۔ اوہناں آکھیا، جا، جا، ہو جا، بھرتی ہو جائیں گا۔ ہو جائیں گا جی۔ بھرتی ہویا، جنرل تک اوہناں بھائی نوں کھڑیا۔ اچھا جی۔ ہاں جی۔ اوہناں دیاں دعاواں نال ای اوہ بندہ بھرتی ہویا جی، لیفٹیننٹ بھرتی۔ ہاں جی۔ اوس توں بعد فیر اوہ جنرل تک گیا۔ جنرل تک گیا۔ ہن اوہ یعنی کہ بھرتی نیں، ریٹائر، حاضر سروس نیں، ریٹائر؟ نہیں، ہن ریٹائر ہو گئے۔ ریٹائر ہو گئے۔ ہاں جی۔ تے رہندے اوتھے ای نیں؟ نہیں، نہیں، لاہور۔ لاہور رہندے نیں۔ ہاں جی۔ تے ایہہ سارا خرچہ یعنی کہ اوہناں نے کیتا؟ اوہناں ای کیتا ٹوٹلی۔ اچھا جی۔ اجے وی جنا وی ایتھے خرچہ ہو رہیا، انویسٹمنٹ یا کوئی وی ایہدی مرمت، ایہہ اوہ، اوہی کر رہے نیں؟ بھائی، سارا ادارہ ای اوہ چلان ڈیا۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہور کوئی گل بات کوئی اوہناں دے متعلق؟ بابا جی، ایہناں دا ایہہ آ، مہینے دا 8-10 لکھ روپیہ خرچہ ایتھے۔ ایتھوں دا؟ ایتھوں دا۔ یعنی کہ ایہہ مدرسے دا، دربار دا۔ سبھو بندے دی تنخواہاں، اگوں پچھوں، دوائی شوائی۔ بندے کنے کو ایتھے ملازم رکھے دے نیں؟ بندے ست اٹھ نیں۔ ست اٹھ بندے ملازم نیں۔ ہاں۔ تے ایہہ فری ڈسپنسری اے ایتھے، یعنی کہ میڈیسن باہر دی وی عوام لے سکدی اے؟ جیہڑا مرضی آئے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے بچے وی پڑھدے نیں، اوہناں دا روٹی پانی، رہائش دا خرچہ؟ اوہناں دا۔ یعنی کہ ایہہ دربار والے ای کر رہے نیں؟ ایہو ای کر رہے آ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہور تسیں کہہ رہے او جی، اوہ جاندے رہے نیں کپڑا لین تے اوہ۔ اوہناں میں تے سخاوت ای اوہناں یار، سخاوت ای کیتی جی۔ اچھا جی۔ جنی اوہناں کول ہوئی، اوہناں کیتی، اوہناں دربار تے سخاوت ہون ڈئی۔ ایہہ کپڑے والی وی گل سنا چھڈو اک ساڈے ویوراں نوں۔ بھا جی، کپڑے والے شہر جاندے آ، دکاناں ویہلیاں کر چھڈیاں۔ اچھا جی۔ کپڑے لے لے، کپڑا اوہناں باہر کھلار کے ونڈ چھڈیا۔ غریباں چ ونڈ چھڈیا۔ غریباں چ ونڈ چھڈیا۔ دکاندار نوں پیسے آپ دتے نیں۔ پیسے آپ دتے نیں۔ ایس طرح دی یعنی کہ زندگی رہی۔ ہاں جی۔ ٹھیک ہو۔ تے ایہہ ٹانگے والی گل وی سنا دیو۔ ٹانگے والا بھائی ایتھے، اچھا، اوہ بابا وی آئے گا تے اوہ وی تہانوں سنائے گا۔ اچھا۔ ایتھے جو وی ایتھے ٹانگے والے آئے نیں، اک ٹانگے والے نے آکھنا جی صوفی صاحب میرے نال بہہ جی۔ ٹھیک اے۔ دوسرے آکھنا میرے نال بہہ جی۔ ہاں جی۔ اوہنے بہنا کسے نال وی نہیں۔ پیدل ای جانا۔ اوہنے پیدل، دل کیتا جے تیرے نال بہہ گیا، 10 ٹانگے اونج ای پچھے جان ڈئے۔ اچھا۔ 10 ٹانگے اونج ای پچھے جان ڈئے۔ پچھے جا رہے۔ شاماں نوں پیسے دے۔ سارے ٹانگے والیاں نوں شام نوں اوہناں دی دیہاڑی دے چھڈنی اے، بہنا کسے تے وی نہیں۔ ہاں۔ انج دی یعنی کہ اوہناں دی سخاوت رہی اے۔ ہاں جی۔ غریباں دی مدد کردے رہے نیں، ہیں، ہاں جی۔ مسکیناں the help کردے رہے نیں۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے ایہہ بہت وڈا نظام اے ایتھے جی، ہیں۔ واہ جی، ایتھے کوٹیاں نال روپیہ لگے۔ اک تے نا لکھاں نال لگے نیں، ایتھے کھرباں نال روپیہ لگا اے۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح اے۔ تہاڈی کنی سیلری؟ ساڈی 40,000۔ 40,000 روپیہ؟ ہاں۔ چھٹی کنی؟ چھٹی ہے۔ نہیں، ایہہ ہفتے چ اک چھٹی ہوندی اے نا، یا ویسے ای کوئی چھٹی نہیں؟ کوئی چھٹی نہیں، جدوں مرضی اسیں کریے۔ ڈیوٹی وی کوئی نہیں، مطلب کہ آزادی ماحول اے۔ آزادی ماحول۔ صحیح ہو گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ باقی مزید تہانوں وزٹ کرانے آں، ایہدی خوبصورتی انشاءاللہ دربار دی چیک کرنے آں۔ فاتحہ خوانی کرنے آں الحمدللہ، نالے نماز جیہڑی ہے نا اوہ اسی انشاءاللہ ایتھے پڑھنے آں دوستو۔ تے بہت خوبصورت ہے۔ تے باقی مزید جیہڑا نا تہانوں اسی خود جناب ایہدا وزٹ کروانے آں انشاءاللہ۔ تے ایہہ انکل ہوراں کولوں ایہدی ہسٹری دے وی تہاڈے نال شیئر کیتا ہے۔ تے کس طرح دے بزرگ رہے نیں، اوہناں دا طرز زندگی، اللہ دے ولی رہے نیں، سخاوت کیتی ہے اوہناں نے، بس اپنا نہیں ویکھیا اوہناں نے، غریباں نوں ویکھیا۔ اوہناں غریباں نوں، اپنے جیاں نوں اوہناں پیسہ نہیں دتا۔ اچھا جی۔ نہیں، اوہناں لوکاں غریباں نوں دتا۔ غریباں نوں دتا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ماشاءاللہ۔ بڑی لو جی، ماشاءاللہ دربار خوبصورت، بڑا اچھا کم ہویا دا۔ تے اندروں تہانوں وزٹ کرانے آں ماشاءاللہ۔ ایہہ جی ولی کامل صوفی محمد نصرت رحمت اللہ علیہ، اوہناں دا یعنی کہ دربار ہے۔ تے اوہناں دی ایہہ جناب پیدائش the debt تے تاریخ وصال the debt ماشاءاللہ لکھی دی ہے۔ تے اوہ مقام کہ جتھے اوہناں دا وصال ہویا سی، بمقام ٹیکسلا۔ تے فیر اوہناں دا یعنی کہ ایتھے دربار بنایا گیا تے ماشاءاللہ خوبصورت دربار ہے جی۔ ماشاءاللہ گنبد، جھومر بڑا سوہنا لگا دا یار۔ ماشاءاللہ، جنی تعریف کیتی جائے گھٹ ہے یار، سوہنا بنیا دا۔ تے کوئی جنرل صاحب نیں ایہناں دے مرید، اوہناں نے یعنی کہ سارا خرچہ کیتا ہے۔ ٹیکسلے دے رہن والے نیں تے ایہناں دے زیادہ مرید کوئی نہیں ایہناں نے کیتے اپنی زندگی چ، اوہی ایہناں دے مرید نیں، خاص مرید، لاڈلے مرید۔ تے اوہ وی یعنی کہ اوہناں نے زیادہ فورس کیتا ایہناں نوں کہ سانوں مرید کرو جی۔ تے فیر اوہ ایہناں دے مرید ہوئے ہاں جی۔ تے ماشاءاللہ خوبصورت دربار بنیا دا تے بہت زیادہ خرچہ ہویا دا۔ ٹھیک ہے دوستو، تے نال ہی مدرسہ تے مسجد بنی دی ہے ماشاءاللہ، بڑی خوبصورت۔ ایہہ ویکھو جی، ایہہ مسجد بنی دی ہے ماشاءاللہ نال، تے بچے ایتھے پڑھدے نیں، مدرسہ حفظ کردے نیں، درس نظامی وغیرہ۔ تے بہت ہی خوبصورت مسجد ہے تے ٹف ٹائل لگی دی ہے پورے صحن چ، پارکنگ، بہت اچھے خوبصورت پودے لگے دے نیں، نال گندم دی بجائی ہوئی دی ہے، یعنی کہ 7 کلے چ ایہدی ایہہ یعنی کہ جگہ جیہڑیاں 7 کلیاں دے وچ، یعنی کہ دربار دی جگہ ہے، مسجد دی جگہ ہے، پارکنگ ہے، تے بہت ہی زیادہ انویسٹمنٹ ہوئی دی ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے تے فری ڈسپنسری بنائی دی ہے کہ جتھے فری یعنی کہ میڈیسن دتی جاندی ہے۔ بچے وی جیہڑے مدرسے چ پڑھدے نیں، اوہ ایتھوں میڈیسن لیندے نیں تے باہر دی عوام، پنڈاں دی عوام، کوئی وی بندہ غریب ایتھے آ کے اوہ مفت دوائی لے سکدا ہے۔ تے بہت ہی سہولتاں نیں، رفاہ عامہ دے کم۔ تے ایہناں نے ملازم وی رکھے دے نیں، اٹھ بندے جیہڑے ایتھے ایہدی بس دیکھ بھال کردے نیں، ایہدا مینٹین، یعنی کہ پودیاں دی ایہہ گوڈی وغیرہ، پانی لانا تے ایہدی خوبصورتی نوں برقرار رکھن واسطے اٹھ بندے ملازم رکھے دے نیں ایتھے ماشاءاللہ۔ تے بڑا اچھا نظام ہے، جنی تعریف کیتی جائے گھٹ ہے یار، بہت ہی خوبصورت نظام ہے۔ ایہہ ویکھو کنا یعنی کہ پودے لگے دے نیں، کنی خوبصورتی ہے ماشاءاللہ۔ پارکنگ ماحول ہے تے جتھے وی یعنی کہ صحن وغیرہ یا روڈ جا رہیا، کوئی رستہ ہے، اوہناں نے اوتھے نے ٹف ٹائل لائی دی ہے تے ماشاءاللہ پتھر لایا دا ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے جی۔ ساڈے پورے علاقے دے وچ، پورے ضلعے دے وچ انج دا دربار نہیں ہیگا، اینا وڈا تے اینا خوبصورت تے اینی جگہ، یعنی کہ 7 کلیاں دے وچ ایہہ بنایا دا جے تے بہت زیادہ انویسٹمنٹ ہے جی۔ ماشاءاللہ خوبصورتی دی انتہا۔ ڈسپنسری جیہڑی ہے۔ آہو جی، ڈسپنسری، فری میڈیسن وغیرہ دیندے نیں تے بچے ایتھے یعنی کہ رہائش، کھانا وغیرہ اوہ سارا جیہڑے جنرل صاحب نیں نا، اوہ ہی افورڈ کرن ڈئے نیں، یعنی کہ اوہناں the investment ہے۔ جنے وی ملازم نیں اوہناں نوں سیلریاں وغیرہ وی اوہناں نے ہی دینیاں نیں تے بچے ایتھے پڑھدے نیں، اوہناں دا یعنی کہ روٹی پانی، رہائش دا خرچہ سارا جیہڑا نا اوہ وی جنرل صاحب ادا کرن ڈئے نیں۔ تے ماشاءاللہ بہت ہی اوہناں دا یعنی کہ خاص مرید رہے نیں اوہ، تے اللہ دا کرم ہے اوہناں تے، ایہہ ولیِ کامل دی نگاہ ہی تے اللہ تعالیٰ نے اوہناں نوں بہت ہی نوازیا ہے۔ تے اوہ ہن جیہڑا نا ایتھے اوہناں نے ایہہ مدرسہ مسجد بنا دتی ہے، اللہ دی راہ وچ وقف کر دتا ہے، یعنی کہ بچے پڑھن ڈئے نیں، اوہ ظاہر ہے جنی دیر پڑھن گے ایتھے ایہہ مدرسہ چلدا رہے گا، اوہدا ثواب اوہناں نوں وی ملے گا تے ایہہ ولیِ کامل نوں وی، ایہناں دے درجات اللہ تعالیٰ مزید بلند فرمائے تے کروڑاں رحمتاں ایہناں دے دربار تے نازل کرے۔ ٹھیک ہے دوستو۔ اوئے سجنو تے بیلیو تے دوستو میریو، تے اج دا ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا، کمنٹ کر کے ضرور دسنا ہے۔ دراصل گل ایہہ ہے کہ ایتھے بہت پابندی ہے کیمرے تے، موبائل تے۔ ٹک ٹاکراں نے جیہڑا نا بدنام کر چھڈیا دا کم نوں، اوہدی وجہ نال نا، کیونکہ اوہ گانے لا ہڑدے نیں نال، کلپ بنا کے نال گانا لا ہڑدے نیں، اوہ گناہ ہوندا ہے۔ اوہدی وجہ نال سختی نال ایتھے منع کیتا گیا دا، کیونکہ ایتھے آرمی دا ہولڈ ہے جنرل صاحب دا، تے جنے وی بندے ایتھے ہائر کیتے دے نیں اوہناں نے، اوہ سارے ہی آرمی دے نیں تے بہت سختی نال منع ہے۔ چلو اوہناں دی مہربانی ہے کہ اوہناں نے سانوں اینا کو تھوڑا جیہا ٹائم دتا ہے تے اسیں جنا کو وزٹ کروا سکنے ہاں تہانوں اوہ وزٹ کروایا تے ماشاءاللہ بہت خوبصورت ہے، جنی تعریف کیتی جائے گھٹ ہے۔ ٹھیک ہے دوستو، تے ویڈیو پوری ویکھنی ہے تسیں تے اول تے ویکھی ہے تسیں تے ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال بہت زیادہ، ماں باپ دی کرنی ہے سیوا تے نماز ضرور پڑھنی ہے۔ تے سجنو، سانوں وی رکھنا دعاواں چ یاد تے اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں